ہن جدوں یزید نے خط لکھیا ہے میرے حسین پاک فرماندے نے پتر قربان کرواواں گا نواسے قربان کرواواں گا بھتیجے قربان کرواواں گا لیکن ناپاک ہتھاں وچ ہاتھ نہیں دیاں گا ادھر خط آ رہے نے ادھر میرے امام سیدہ طیبہ طاہرہ پاک ماں دی پاک بیٹی سیدہ زینب نو فرماندے نے نی بھیڑا تیاری کر لے اج مدینہ چھوڑن دا ویلا آ گیا ہے اج مدینہ چھڈن دا ویلا آ گیا ہے اج مدینے تو کوچ کرنے دا ویلا آ گیا ہے اج اپنا گھر چھوڑنے دا ویلا آ گیا ہے اج وسدا مدینہ چھڑنے دا ویلا آ گیا ہے سیدہ زینب فرماندیاں نے ویرا لوکاں دیاں بہناں وی ہون گیاں حسین دی بہن وی ہے انج دی قربانی دے جاواں گی انج دی مدد کر جاواں گی انج دا ساتھ دے جاواں گی کہ دنیا مثالاں دے گی کہ زینب نے بہن بن کے نہیں بلکہ حسین دا ویر بن کے ساتھ دیتا ہے لیکن گرامی قدر اب آپ توجہ فرماؤ جدو کربلا دا واقعہ شروع ہو جائے نا غم دی داستان شروع ہو جائے پھر زبانہ میں جو سبحان اللہ نہ بولیا کرو پھر خطیب نو نہ پیسیاں دی لوڑ ہوندی ہے نہ سبحان اللہ دی لوڑ ہوندی ہے کم ظرف لوگ ہوندے نے جڑے شہادت دے جملے پڑھ دیں اپنے تے پیسے سٹواندے میں ہمیشہ جملہ دینا ہونا کہ جدو بھی حسین پاک دے غم دی داستان شروع ہو جائے پھر مولویاں تے پیسے نہ سٹیا کرو پیسے نہ دیا کرو سبحان اللہ نہ دیا کرو اگر دے سکدے ہو تے اکھ دے اتھرو دیا کرو ذکر حسین وچ اور غم حسین وچ میرے نبی پاک دا فرمان ہے اکھ وچوں نکل جائے ایک اتھرو تے انسان دی بخشش دا ذریعہ بن جاندا ہے غم حسین وچ درد حسین وچ اکھ دا ایک اتھرو نکل جائے بخشش دا ذریعہ بن جاندا ہے ہن میرے حسین پاک کی فرماندن پینا تو کر دی تیاری کر تے میں باہر دی تیاری کرنا حسین پاک نے کیتا کہ یہ سیدہ زینب تیاری فرما رہی ہیں تو میرے پاک علی دلخت جگر رسول اللہ دے روزے تے جا کے دعا کیتی ہے پھر شاعر آندا ہوئے گا اے سبز گنبد والے منظور دعا کرنا اے سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نزا آئے دیدار عطا کرنا جب وقت نزا آئے دیدار عطا کرنا میرے حسین نانے دے روزے تے گئے نے حسین رسول اللہ دے روزے تے گیا ہے جا کے نانے دے روزے نو چومیا ہے جدو حسین نے نانے دے روزے نو چومیا ہے تاریخ دیاں کتاباں گواہ نے روندیاں میرے حسین دی اکھ لگی ہے جدو نانے دے روزے تے حسین دی اکھ لگی ہے عالم خواب اندر حضور دی زیارت ہوئی ہے میرے نبی فرماندے میرا حسین پریشان نہ ہوویں جدو زخماں نال چور چور ہووے گا جدو تیرے جسم تے تیر لگن گے تینوں برچھیاں لگن گیاں تینوں تلواراں دے وار کیتے جان گے تیرے سینے تے خنجر لگے گا حسین جدو سواری تو تھلے آوے گا تھلے گودی مصطفیٰ دی ہوے گی تھلے گودی ولیاں نبیاں دے امام دی ہوے گی حسین میں کربلا دے منظر نو تکدا ہوواں گا کربلا دے منظر نو ویندا ہوواں گا ہن راوی لکھدے نے میرا امام روندا روندا نانے دے روزے تو ٹریا تے اماں دی قبر تے گیا ہے او حسین جن دے ویر دی قبر بھی مدینے میں جن دی اماں دی قبر بھی مدینے ہمشیر دی قبر بھی مدینے ہن او مدینہ
جنوں وسان والے سید نے، او مدینہ جنوں آباد کرن والا میرا نبی ہے، جنوں رنگ ولان والی نبی دی آل ہے۔ سجنوں اج پنڈ وچ رہندے ہو، یہ گھر بنائیے، لوگاں نال تعلق ہوے، پیار ہوے، گھر چھڈنا اوکھا ہو جاندا ہے، گھر چھوڑنا اوکھا ہو جاندا ہے۔ اور ایسے لوگ بھی ہیں نے جڑے پنڈ چھوڑ کے شہر جاندے ہیں تے شہروں دوبارہ بار بار پنڈ آندے ہیں۔ وجہ کی اسی پنڈ اپنے گھر چلنے ہاں، اپنے سجناں نو ملن چلنے ہاں، آندیاں جاندیاں نو ویکھن چلنے ہاں، پنڈ دا نظارہ کرنے چلنے ہاں۔ تے رب کعبہ دی قسم ہے جنوں اپنی دھرتی نال تے گھر نال محبت ہوندی ہے نا، پتہ بھی ہوندا ہے کہ مڑ جدوں دل کیتا اس گھر آ جانا ہے، لیکن جدوں گھروں نکلدے نا اکھاں وچوں اتھرو ڈگدے نے، جانتے بھی ہوندے کہ واپس جدو دل کرے گھر آ جانا ہے، پھر بھی اکھاں نم ہو جاندیاں نے۔ تو کیسی بہادری حسین دی کہ حسین جاندا ہے کہ مدینہ چھڈ کے جا رہے ہیں، مڑ مدینے نہیں آنا۔ کیسا بہادر ہے میرے علی دا حسین، کیسا صابر ہے نبی دا نواسا۔ راوی لکھدن کہ نبی پاک دے روزے تو روندیاں روندیاں جدو حسین ماں دی قبر تے گیا ہے نا، تو رب کعبہ دی قسم ماما ماما ہی ہوندیاں نے۔ جدو ماں دی قبر تے حسین پاک گئے نے نا، تو ماں دی قبر وچوں آواز آئی ہے، حسین پریشان نہ ہوئی، تو علی دا پتر ہے، زہرا دا لخت جگر ہے، میں کربلا دے میدان اندر اپنے نواسیاں نو لڑدیاں ویکھن آواں گی۔ حسین جڑی زمین تے تو گرنا ہے، میں اس کرب و بلا دے روڈ صاف کراں گی، حسین میریاں دعاواں تیرے نال ہون گیاں۔ تو گرامی قدر احباب، جدو رسول اللہ دے روزے تے سیدہ زہرا پاک دی قبر تو ہو کے حسین واپس اپنے ویڑے مڑے لے تے آ کے سیدہ زینب پاک نو فرما دے نے، پہنا اعلان کر دے کون کون ساڈے نال جائے گا، ذرا وضاحت فرما دے ہو۔ ہن سیدہ زینب پیاں فرماندیاں نے فلاں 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 ساڈے نال جائے گا۔ ہن جدو حسین دی پین دی نظر جناب صغرا تے پئیے، جڑی علی اصغر دے چولہے دے نال اپنے کپڑے بن کے بیٹھی ہے، علی اصغر دے چولہے نال سامان بن کے بیٹھی ہے، زینب پاک دی اکھاں وچوں آنسو آئے لے، مڑ میرے حسین دے کول گیاں نے تے جا کے آندیاں نے، حسین بادشاہ، حسین تیری وفا تو صدقے جاواں، تیرے صبر تے بہادری تو صدقے جاواں، میرے وچ ہمت نہیں کہ جیڑی اصغر دے چولہے نال کپڑے بن کے بیٹھی ہے کہ زینب انہوں آکھے صغرا سکینہ نے بھی نال جانا ہے، علی اصغر نے بھی نال جانا ہے، علی اکبر نے بھی نال جانا ہے، اور محمد نے بھی نال جانا ہے، قاسم نے بھی نال جانا ہے، سیدہ زینب پاک نے بھی جانا ہے، حسین پاک نے بھی جانا ہے، ابو بکر بن علی نے بھی جانا ہے، عمر بن علی نے بھی جانا ہے، عثمان بن علی نے بھی جانا ہے، تنے میرے مولا علی دے پتر نے، حسین دے ویر نے، غازی عباس نے بھی جانا ہے، ویرا میرے وچ ہمت کوئی نہیں، تے شاعر لکھدا ہے گلی گلی مدینے دی چیخ اٹھی تے جدو کربلا دا شاہ سوار ٹریا، گلی گلی مدینے دی چیخ اٹھی تے جدو کربلا دا شاہ سوار ٹریا، او اے تے جگر حسین دا جان دائے کہ میں بچی نو دے کے پیار ٹریا، گلی گلی مدینے دی او چیخ اٹھی۔ راوی لکھ دینے تہجد دا ویلا ہے، رات 2 دا ٹائم وسدا مدینہ،
او مدینہ جڑے مدینے وچ حسین کھیڑدا رہیا ہے، او مدینہ جڑے مدینے وچ حسین پلیا ہے، او سجنو او مدینہ جڑے مدینے دیاں گلیاں وچ حسین نانے دے کندھیاں تے سواری کردا رہیا ہے، او وسدا مدینہ اج سیداں دے چھوڑن دا ویلا آیا ہے، ادھی رات بیت گئی ہے، راوی لکھدے نے تہجد دا ویلا ہویا ہے، بھئی اگر اج دا ٹائم دساں تے رات دے 2 دا ویلا ہے، سیدہ دیاں سواریاں تیار ہویا نہیں، حسین دا قافلہ تیار ہویا ہے، تے سائم چشتی لکھ دے گلی گلی مدینے دی چیخ اٹھی، تے جدوں کربلا دا شاہ اسوار ٹریا، او اے تے جگر حسین دا جان دائے، تیاں والے اس جملے نو جان دینے، بیٹیاں والے جان دینے، جدو باپ تی دی شادی کر دے، جدو ویر پین دی شادی کر دینے، جدو باپ تی نو رخصت کر دے، اور سجنوں پتا ہوندا ہے سویرے تی نو مل پینا ہے، ویر جان دینے سویرے پین نو مل پینے، پین ساڑے ویڑے آیا کرے گی، اسی پین دے ویڑے جایا کرانگے، باپ جان دے تی آئے گی، میں تی دے ویڑے جاوانا، لیکن مسلمانوں کیسا منظر ہے، حسین نے بیٹی دے سر پہ ہاتھ رکھے آئے، میرا حسین جان دے پھر میں سغرا نو نہیں ملانگا، پھر سغرا نال ملاقات نہیں ہوئے گی، تے سائم چشتی لکھ دائیں اے تے گلی گلی مدینے دی چیخ اٹھی، تے جدوں کربلا دا شاہ سوار ٹریا، اے تے جگر حسین دا جان دائے، او کمیں دیتے بچی نو پیار ٹریا، تے روندا ہویا حسین ذیشان سائم، جندرے امی دے حجرے نو مار ٹریا، روندا ہویا حسین ذیشان سائم، جندرے امی دے حجرے نو مار ٹریا، سیدہ زینب فرما دیا نے ویرا میرے وچ ہمت نہیں، طاقت نہیں کہ میں سغرا نو آکھاں تو نہیں جانا، میرے حسین فرما دینے سغرا علی اکبر نو آکھو، حضرت شہزادہ علی اکبر اور حضرت جناب سیدہ سغرا یہ دو میں سکے پین پر آسن، حضرت شہزادہ علی اکبر دی امی جان دا وصال ہو گیا سی، سیدہ سغرا اور حضرت اکبر سکے پین پر آسن، اور روایات یہ کتاباں اور تاریخ دیا کتاباں وچ آوندا ہے کہ جناب سغرا نو حضرت شہزادہ علی اکبر نے پال لیا سی، محبت دے نال نازاں دے نال، بہن اور بھرا دی اتنی محبت سی کہ راوی لکھدا ہے کہ شہزادہ علی اکبر نے گھروں نکلن لگنا نا تے بہن نے بھرا دا ہاتھ پھڑ لینا، ویرا کتھے چلے ہیں، ویرا کدھر جا رہے ہیں، تو شہزادہ علی اکبر نے فرمانا کہنا بازار جا رہے ہیں، گلی اندر جا رہے ہیں، نماز پڑھنے جا رہے ہیں، نانے دے روزے تے جا رہے ہیں، تے پین نے پچھو آواز دے کے آخنا ویرا جلدی آ جائیں، تیرے تو بغیر میں سکون نہیں ملدا، ویرا جلدی آ جائیں، تیرے تو بغیر میں کھانا نہیں کھاندی، ویرا جلدی آ جائیں، تیرے تو بغیر میرا کسی نال کھیڈن نو دل نہیں کردا۔ تو امام حسین فرماندے نے زینب علی اکبر نو آخ کہ علی اکبر اپنی بہن نو دسے کہ جناب سغرا تساں نال نہیں جانا، کہ تو شہزادہ علی اکبر نو یہ پیغام دیتا گیا، شہزادہ
حضرت علی اکبر امام حسین پاک دا لخت جگر جوان بیٹا میرے حسین دا جدو حضرت سغرا پاک دے کول گئے نا تو جا کے فرماندے نے سغرا تو نہیں جانا، اسی کربلا دے مسافر ہاں، اسی کربلا جا رہے ہیں۔ تو جناب سغرا رو پئیاں، ویرا 6 مہینے دا اصغر جا سکدا ہے تو سغرا کیوں نہیں جا سکدی؟ 6 یا 4 سال دی ننھی سکینہ جا سکدی ہے تو سغرا کیوں نہیں جا سکدی؟ ننے اونو محمد جا سکدن تو سغرا کیوں نہیں جا سکدی؟ تو شہزادہ علی اکبر دی اکھاں نم ہو گئیاں، فرمایا پینا حکم اے وے کہ تساں نہیں جانا۔ تو سیدہ سغرا فرماندیاں نے ویرا پھر وعدہ ہی کر جا کہ کدو لین آئے گا، کدو لین آئے گا۔ جدو وعدے دی گل ہوئی ہے شہزادہ علی اکبر میرے سخی حسین کول گئے نے تے جا کے فرماندے نے بابا میری بہن وعدہ منگ دیے، دس کدو لین آئے گا؟ اے تے انہاں جملیاں نو او جان سکدا ہے جڑا بہناں نال پیار کرنا والا ہے، جڑا بہناں نال محبت کرنا والا ہے۔ او جدوں بہناں راہ اڑیکدیاں نے دروازے وچ بیٹھ کے ویراں دا انتظار کردیاں نے، جدوں ویر بہن دے ویڑے جاندے نے بہناں دے دل باغ باغ ہو جاندے نے، سینے ٹھر جاندے نے۔ بہناں اپنیاں درانیاں نو جٹھانیاں نو دسدیاں نے نہیں اج میرے ویر نے آنا ہے، اج میرا بھرا مینو ملن پہ آیا ہوندا ہے، اج میرا ویر عید دین پہ آیا ہوندا ہے، اج میرا ویر مینو لین پہ آیا ہوندا ہے۔ پینا والے جملے سماعت کرے آ جائیں۔ علی اکبر فرماندے نے بابا پین وعدہ منگ دیے، میرے حسین فرماندے نے اکبر وعدہ نہ کری، ساڈے آن دا پتہ اللہ کولے ساڈے کول نہیں، ساڈے مڑن دا پتہ رب کولے ساڈے کول نہیں، لیکن وعدہ کر لے اگر حالات ٹھیک ہوئے تے آ کے لے جاواں گا۔ ہن مسلمانوں سیدہ دا قافلہ تیار ہو گئے، سواریاں تیار نے، قافلہ تیار ہے۔ سیدہ شہربانوں نے علی اصغر نو چکیا ہویا ہے۔ جناب سغرا فرماندیاں نے اماں ایک باری مینوں اصغر دے دے، میں اصغر نال پیار کر لواں، میں اصغر نو سینے لا لواں، میں اصغر دے بوسے لے لواں۔ ہن جناب شہربانوں نے جدو شہزادہ علی اصغر نو سیدہ سغرا دے حوالے کیتے، سغرا نے ہاتھ پچھا کر لے حضرت شہربانو فرماندیاں نے سغرا ہن چکدی نہیں۔ سغرا فرماندیاں نے امی جی مینو بخار ہے، جسم تپدا ہے پیا، بخار دی گرمی ہے، میں نہیں چاہتی کہ میرے بخار دی گرمی اصغر نو لگے۔ تے راوی لکھدا ہے تقدیر ہسدی ہوے گی، تقدیر مسکراندی ہوے گی، مسکراندی ہوے گی نی سغرا تو تے بخار دی گرمی اصغر نو نہیں لگن دیندی۔ ادھر اصغر نے تتیرے دیاں گرم ہواواں چلنیاں نے، اپنے جسم نال تتیرے تنو برداشت کرنا ہے۔ مسلمانوں سیدہ دا قافلہ چلے آئے تے سائم چشتی دی قلم ہلی ہے تے آندے کربلا کے مسافر کو دیکھو، وسدا مدینہ وسدا ویڑا وسدا کر آباد رسول اللہ دا روضہ، اما زہرا دی قبر چھڈ کے سید مسافر ہوئے نے تے شاعراں دے کربلا کے مسافر کو دیکھو، کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو سجانے چلا گھر لٹا کے نبی کا نواسا، گھر لٹا کے نبی کا نواسا، رب کے دی کو بچانے چلا
مسافر کو دیکھو جڑے پڑھ سکتے ہو آخری شعر مل کے پڑھ لو کربلا کے مسافر کو دیکھو کربلا کے مسافر کو دیکھو مدینے دیاں گلیاں مدینے دے بازار نے لوگ تکدے ہون گے کہ میں حسین کر چھوڑ چلے آئے کہ میں حسین وسدا مدینہ چھڑ کے جا رہے آئے کہ میں حسین نانے دا روزہ چھوڑ کے جا رہے ہیں کہ میں حسین اماں دی قبر چھڑ کے جا رہے ہیں کہ میں حسین سغرا نو چھوڑ کے جا رہے ہیں کہ میں حسین نانے دیاں گلیاں چھڑ کے جا رہے ہیں نالے تکدے ہون گے نالے آندے ہون گے کربلا کے مسافر کو دیکھو کربلا کے مسافر کو دیکھو کربلا کو سجانے چلا کا نواسا گل لٹا کے نبی کا نواسا رب کے دی کو بچانے چلا ہے گل لٹا کے نبی کا نواسا گھر لٹا کے نبی کا نواسا رب کے دی کو بچانے چلا ہے گھر لٹا کے نبی کا نواسا